دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضہ الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقاتوم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیق الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلو کا حیث متجاہت رکابی وضیفو کا حیث کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم الہ العالمین بحق معصومین علیہم السلام حضرت ولی الامر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دے ظہور پاک کی تعجیل فرما۔ قاسمی صاحب قبلہ مجلس پاک بالکل اپنے اختتامی مراحل ہے جیڑی میں ممبر پاک تے دعا کی تھی دعا دے متعلق حکم ہے بندہ پوری شب مسلح تے کٹ کے تے سورج ابرن تو پہلے مسلح عبادت چھڑن لگیاں دعا بغیر چلا جائے تو اللہ ملائک نو حکم دین دینی دی عبادت واپس کر دیو اس رحیم سمجھ کے میرے تے سوال نہیں کیتا پھر نیسا جی دعا عبادت دا حاصل ہے اور پھر جڑی دعا میں منگی تو سشیان حیدر قرار تے اساں 12 امام دے ونن والیاں تے یہ میرے والک دا بہت بڑا کرم ہے جو اللہ زمانے چ امام او عطا کیتن جنہاں دے صرف ظہور دی دعا کرن نال اللہ مومن دے گناہ معاف کر دن تو ذرا کوشش کرو آمین نو ان کر کے ادا کرو زبان تو جو نال والا ازادار حسین تواڈی آواز تے گواہ بن جائے کریم اللہ اپنی عزت دا صدقہ منتقم مظلومین امام العصر علیہ السلام دے ظہور پاک کی تعجیل فرما الہی آمین بانیان ذکر پاک دی صفحہ ازان و عزت والی بارگاہ وچ شرف قبولیت عطا فرما چل کے آنا لیانو ایک ایک لمحے ایک ایک سانس نال اجر عظیم عطا فرما سیدزادے ایک ماتمی دی دعا ذمہ لائی زخمین علی زین العابدین علیہ السلام دا صدقہ مالک شفا عطا فرما ایک مومن دی ہمشیرہ ایک مومنہ مخصوصہ ایک مومن ماتمی دی والدہ جنہ جنہ دیاں دعاواں ذمہ نے مالک مظلوم امام دا صدقہ شفا عطا فرما جو قید دی صحبتاں چن جو پریشانی چن باب الحوائج علیہ السلام دا صدقہ مالک مصیبتاں تو پریشانیاں تو نجات عطا فرما رحیم اللہ وقت ظہور اتنا شعور عطا فرما جو معرفت امام زمن علیہ السلام ہو جائے بعد ظہور پاک ولی الامر علیہ السلام دے قدمچ مالک دے لشکرچ شہنشاہ دی فوجچ گناہگارانو شہادت نصیب فرما دعا دی قبولیت واسطے بھی حدیث پاک تے عمل کرو کوشش کرو صلوات اتنی بلند پڑی جائے دو دیگر ازادار تواڈی آواز تے گواہ بن جاویں باواز بلند صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اللہم صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم واجب القدر ذی وقار عزت مآب سادات غیر سادات جیسا کہ کاظمی بادشاہ حکم دے رہے ہیں اور بڑی وڈی گل کر کے ٹر گئے کہ شام ہو گئی دن لہن دے قریبے بوانی شاہ جنازہ برآمد ہونے غریب تے مسافر امام دا جوانی نصیب ہوئی میں پہلے بھی پڑھ چکا ہوں میں مزاج دا علم ہے میں قبلہ جان انتظار نہیں کرنے لگا تو جڑے گلی چ گئے کتنی دیر چ واپس آسن میں جلدی اس واسطے پہ کردہ ایک تو شریفہ نال آئیاں حسین بیٹیاں اسے پنڈ چوں نال والے پنڈ چوں ہمیں ایک ایک میلی سفرے کوشش کرنی چاہیے اندھیرے تو پہلے شریفہ دیاں دویاں گھران اٹھور جاون کسی شریف دی رانا دی بیٹی نو شاءاللہ رستے چ رات نہ آوے اور پھر تھوڑے سفر تھوڑے نے تے جس غریب دا جنازہ ہے
فطرت نہیں؟ ناظم ممبر قبلہ ذرا میں نے ایک منٹ دینا بڑے بھائی ہو تواڈے تو لے کے آخری بندے تک کہ فطرت ہے باپ دے جنازے تھے بیٹیاں ضرور ہوندیاں بادشاہ دیاں 19 تھیاں جنگلہ چ رل کے مر گئیاں میں صدقے ہو جاواں باقی بابے دے جنازے تے نام ہیں تک کم علی کریم اہل بیت ضرور آسن تواڈا میرا سفر تھوڑا ہے کم علی دور جانا ہے ساری زندگی دا قیدی امام میں نو دسیا نے جو کاظمی سادات دا پنڈے کاظمی سیداں دی آبادی ہے میں تواڈے دادے دے دکھ تلاوت پہ کردا قبلہ مہینے ہفتے دا نہیں پوری زندگی دا قیدی امام پوری زندگی جی میں وہ جنہ دی دعا ذمہ لائی سی میں بغیر نہ لے کر چکا ہوں چلو گریہ بلند ہوئے میں دوبارہ کر دے سا منگن جو مالکا کہ اے او کریمن مدینے والے جڑے جنازیاں تے بھی عطا کر دے بندے بیٹا جی بھائی جان کسی قرض لمنا ہوئے نا تو او تو انہوں خود بلاوے آپ اپنا قرض واپس لے جا او دے گھر دے قریب جا کے پتہ لگے دے گھر تک کوئی جنازہ ہے اسی قرض منگ دے ہی نہیں یار اچھا نہیں لگتا ان دے گھر جنازہ ہے مدینے والے او لجپالن جڑے آن دن تو آ صحیح جنازے ہومن پہ تیرا سوال جانے تے میں جانا زنجیران والے جنازے تو منگ رہا پوری زندگی دا قیدی امام کتھائی 6 مہینے کدھائی سال کدھائی 2 سال آخری قید 14 سال بصرے دی قید نے بھاگے بہت جلدی تو انہوں میں جنازے دے دو دکھ سناونا چاہ رہے ہیں بصرہ دی عزیزم قید نے بھاگے اے بصرہ جڑا قید کرن والا ہی نا جی داروغہ زندان یہ اس وقت سرکاری جیل خانے نن ہوندے لوگاں ذاتی عقوبت خانے بنائے ہوئے ہیں وہ کرائے تے حکومت نو دیندے ہیں نہ لکھ کے دیندے ہیں جیدے نال ڈھیر دشمنی ہوئے ساڑھے حوالے کرو حکومت دے دشمن نو چوکھے دکھ دیسائیں جیڑا جتنے دکھ دے ویا انہوں اتنا وڈا انعام ملدائی میرے اہل سنت میں مان پتنی کیڑی دشمنی آئی رسول اللہ دے بیٹے نال عراق تے عرب دے مسلمانوں تلاش کر دیاں جیڑا سب تو سانگ دل ہوئے او دی قید چ نبی دے پتر رحمن اے دی قید چنتے اس نو آکھے نے جتنی کر سکتے ہیں غریب تے سختی کر ایک دن جو کھانا تے پانی رکھنا ہے نا تے امام رو رہے نا کول بہ گئے اے مجلس تا سبق جے بیٹا لے کے جانا قبلہ جان اے مجلس جو ایک چیز حاصل کر کے جانا ادھے جتنا میں تو آڑے تے ظلم کیتا ہے میرے ظلم دی وجہ تو روندے ہو فرمایا نہیں او تو میرا اللہ نال عشق ہے تو جتنا ظلم کرے محسوس نہ سی کے احسان کر بے شک اس نالو کوئی تانگ لب لے مگر میرا قید خانہ تبدیل کر مالک قید خانہ کیوں تبدیل کریں دے ہو رو کے ستواں امام فرمین دن جتھے میرا نا اتھے رات نو گانے بجاون دی آواز آن دی ہے میں صدقے ہو جاؤں تیرے تازیان نالو وڈا زخم لگوا بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ پھر اس حکومت نو لکھ کے بھیجیا میں اس قیدی تے ظلم نہیں کر سکتا ایک دفعہ رہا ہوئے مکہ بیت اللہ دا طواف کیتا سادات کتھے کتھے بیٹھیں بابا جی سرکار میں تعارف دے بغیر سمجھ جاساں جو تو اڈے دیگر سادات براساں امتیاں دے سردار اور مجلس پاک کتھے تشریف فرمائیں امام مکہ دا طواف کعبہ کر کے مدینے پہنچے اجر رسول دی قبر دا سلام پہ کر دیاں یا بغداد دی فوج آ گئی نبی دی پاگ دے وارث نو نبی دی قبر دے نال کڑیاں پوائیاں سیدوں کڑیاں پوا کے لے جان لگے تے سید فرمایا میں مدت بعد مدینے آیا میں غریب دے گھر رچ تھیاں میں اتنی اجازت دیو میرے زنجیر نہ لہاؤ زنجیر پائے رہاں تے میں دھیاں نو مل لاواں لو جی اس لفظ واسطے میں آکھیا ہی پتہ لگے گا سید کتھے پتہ لگے گا جتنا جنازے دا درد لے کے آئے اتنی بلند ہائے نال پتہ لگ جائے گا کہ بلا جی توان متوجہ کیتا ہی تو آڈے تو گیٹ اچ بیٹھے ہوئے یا گلی تے کھڑے ہوئے میرے عزیز ماتمیاں تک کتنے بندے ہائے کر سکتے ہو نبی دے کلمہ پڑھن والے نبی دے پتر نو پیا دن اچھا گھر تے چلے جاؤ کوئی زامن
واہ بھائی واہ، لفظ زامن آیا جتنے نبی دی قبر کول کلمہ گو تے نمازی بیٹھے ہیں ایک ایک کر کے اکھاں چرا کے سر جھکا کے مسجد جو ٹرنا شروع ہو گئے. منظر ڈٹھے مدینے دے یہودی دکاندار جو ہاتھ کڑیاں نبی دی نسل دا شہزادہ ہے تے لوگ سر چاہ کے بھی دن یہودی کول آ کے آدھے کیا معاملہ ہے، کیوں کڑیاں پوا کے کھڑے ہو؟ آدھن حاکم دا حکم ہے بغداد لے جامنے. ایک قیدی آدھا ہے میریاں دھیاں تے میں دھیاں نو ملنا ہے. اساں زامن منگے مسلمان زامن نہیں بن دے. یہودی تڑپ کے قریب آ کے آدھے ایدیاں لہاؤ چاہ مین پواؤ چاہ، جتنی دیر اے واپس نہ مین تو سا مین قید رکھو میں زامنہ. بغداد دا ایک فوجی اگے ود کیا دے کلمہ پڑھنا لیا ضمانت نہیں دیتی، توں کیوں ضمانت دیتی؟ یہودی آدھے میرا گھر اس بادشاہ دے گھر دے قریب ہے، میں بالکل قریب رہنا تے پوری زندگی ہے تواڈی گل تو میں اج پتہ لگا ہے جو اس شریف دیاں کوئی دیاں بھی ہیں. واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا جرکم اللہ. کیا کہنے فیصل آباد سلام ہے تواڈی معرفت نو. میں بسم اللہ کراں اس شریف دی ایدے گھروں کدی آواز نہیں آئی. بس پھر پہنچ گئے بغداد. تواڈا ہاتھ بلند رہے جتنی دفعہ کھو میں پڑھا اس شریف دیاں کوئی دیاں ہی ہیں میں آج پتہ لگا. الحمدللہ کمال ہو گئی. جیسے کہ ناظم ممبر بھی اعلان کیتا انشاءاللہ سلونی جھال عفت آباد 10 مارچ مولا دے بوں مدا پڑھنے میں حقیر بھی بحثیت میزبان حاضری دینی ہے. بیٹا بالکل جھجک کے نہیں، جیوں دل کرے لگے آؤ، جیوں تہاڈا دل کرے. رونی آئے ہو نہ جنازے تے ہی آئے ہو. سرداراں دے جنازے تے کوئی آوے تو میں نوکر گوں روک دے نہیں، میرے تے واجب ہے میں تہاڈا استقبال کراں. نال مل دے آؤ تے میں تانوں ایک سطر سناواں دکھ دی. پھر ایڈی مشکل قید بلکہ انج نہ پڑھاں 4 دکھ 14 سال آئے تے چوتھے دکھ تے مجلس تمام. پہلا دکھ ہے لمبی قید. مدت کتنی پڑھ سکیں دی ہے جداں آخری دفعہ نبی دی قبر تو زنجیر پائے نے تو اس بادشاہ دا سب تو چھوٹا شہزادہ شہزادہ قاسم ہلے دا امیر وہ جھولے جانا. بقید دی میاد میں اتنی پڑھ درنا جھولے اللہ جوانی چڑھ پیا. داڑھی آ گئی شادی ہو گئی اللہ دھی دے چھوڑی تے قیدی دی قید نہ چھٹی. آفرین مرحبا جرکم اللہ. میں بسم اللہ کراں شاءاللہ سلامت رہو. اے ہے قید دی میاد. دوسرا دکھ وزنی زنجیر. میں ہاں غیر سید تے اسی غیر سیداں سیداں دے نوکر کمی. بابا جی تسی سید زادے معاف کرنا میرے کول متبادل لفظ کوئی نہیں. بغداد دے مسلمانہ رسول اللہ دے پتر نو او سارے زنجیر پوائے جڑے عرب وچ سنگین جرم دے مجرم نو پوائے ویندا. پیراں چ بیڑیاں ہتھاں چ کڑیاں گلے چ توق. یہ جڑا گلے چ لوہے دا کنڈا ہوندا ہے نا جی یہ توق نہیں ہوندا، یہ بیڑی دا حصہ ہے. میں خود وکیل رہا کسے جیل خانے جا کے تسلی کر لویا ہے. جداں قیدی قید خانے جیل چلا جاوے نا او دے زنجیر لا دیندے قید کر کے قید خانے دا دروازہ جیل دا بند کر کے قیدی نو آزاد کر دیندے. کوئی قیدی ہوندا ہے جدے پیر وچ بیڑی لگدی ہے وہ بیڑی دے کنڈے پیر وچ ہوندے او دا دوسرا سرا گلے چ ہوندا ہے. حکومت نو خدشہ ہوئے نا جو قیدی جیل جو کتھے ٹر ویسی وہ دے پیر وچ بیڑیاں پویندے جو ٹر نہ سکے. ہن سمجھو میرے کولو تفصیلاں نہ پڑھاؤ تساں دکھی ہائے کیتی. اے ہے کنڈا بیڑی دا حصہ تے توق ہوندا ہے لکڑی دا. عرب دی ثقافت تے ہن کچھ فلماں بن کے آندیاں بچیاں دی تربیت واسطے اس وچ انتقام حضرت امیر مختار ویکھنا اودے وچ کچھ مظلوم دے قاتلاں دے گلے چ توق پوایا گیا. توق ہوندی ہے لکڑی تاک تو نکلے لکڑی دے ادھے چ ہوندا ہے سوراخ. لکڑی ہوندی ہے بڑی وزنی 2-4 فوجی رل کے چیندے نے وہ چاہ کے سوراخ گردن وچ رکھ دین. اس نال کنڈے ہوندے نے جن نال قیدی دے ہاتھ. بھائی کیا کہنے بابا جی کاظمی صاحب تواڈے مجمع دی معرفت نو سلام ہے.
ایڈا وزنی توق ہوندہ ہے جو قیدی کمر سدھی نہیں کر سکتا. دو دکھ میں پڑھ لے، تیسرا پڑھن لگا تے جنازہ برآمد. اتنا باوجی وقت میں احساس ہے شام ہونے والی، میں وقت حاضر ہو گیا، شاید پہلے مدہ خانہ دے پڑھنے تاخیر ہوئی، میں بالکل نتیجے دے قریب آ گیا. اے ہن دو چیزاں، لمبی قید، وزنی زنجیر، تیسرا دکھ ہے تنگ زندان. بس اتنے جیڑا میرے ال ویکھ لے وہ سمجھ جاوے اتنا تنگ زندان آئی 14 سال. میں انہا اکھا نالو زندان بغداد اچ ویکھایا. ہارون ملون دے محل دے اکا بچ ایک دیوار ہے جس نو دیوار سادات سدندن. میں نجف رانا لے ایک اپنے بھائی تو پوچھے آئی بھائی یہ دیوار سادات نہ کہیں رکھے. انہاں کیا جڑے پاکستانی جو اسا سید آنے آنا یہ اساں یہ نہ پائے دیوار سادات. میں آکھیا تے وجہ، انہاں کیا اس دیوار دی بنیاداں چ موسیٰ کاظم دے زندہ پتر دفن ہے. مرحبا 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 جرکم اللہ. اس دیوار سادات دے بعد ایک قبر ہے جدے ہوتے لکھے ہو سی جنید بغدادی. اس دے اکا بچ جیلے جاندے صرف آثار ہیں، منہدم ہو گئی آل نبی دے دشمنہ دیا نشانیاں ختم ہو گئی، بس کچھ آثار ہیں وہ بھی کوئی دسے تو پتہ لگتا ہے. سیدوں معاف کرنا، اتھے جیل دی دیوار نال ایک تہ خانہ ہے، ایک کنواں ہے جیڑا زمین تو تقریباً 32 فٹ نیواں ہے. وہ دے وچ ایک لوہے دا پنجرہ ہے. تیری ہائے دی قسم ہے ایڈا تنگ پنجرہ ہے، میرے قد دا بندہ نہ سدھا کھڑا ہو سکتا ہے نہ مکمل رکوع کر سکتا ہے، سلاخاں زخمی کر چھوڑ دیا. بھائی جان لمبی قید، وزنی زنجیر تے ایک ایسا زندان جتھے باقی زندگی رکوع وچ گزر گئی. اگلا غریب دا دکھ ہے سنگین زہر. اس زہر نو آدن زہر حلاہل. یہ تلفظ ہے چین دے پہاڑاں تے جڑی بوٹیاں دی جڑائیں چے زہر بن دی ہے. اچھا زمیندار علاقہ ہے، تسی فصلوں واسطے زہر خریدن جاؤ تے تو انہوں نا زہر فروخت کرنا لے کچھ ہدایات دیں دیں. وہ آدھے نتے بھی لکھی ہوئی ہیں دوائی تے پڑھ لے ہیں، اپنے ہاتھ بھی بچاونا، اپنی آنکھاں بھی بچاونا. یہ زہر نقصان دے سکتی ہے. زہر بنائی آئی روس دے ایک یہودی، اس بھیجن لگیاں نال لکھ کے بھیجی آئی خیال رکھنا اے او زہرے جیڑی پتھران چ رستہ بنے دی ہے. وہ میں صدقے ہو جاواں اس دا ایک قطرہ دریائے چ ڈگ گیا، آبی حیات 70 میل تک ختم ہو ویسی. جیڑی 70 میل تک مچھلیاں مکا سکتی آئی او زہر انگوراں چ ملا کے مہمان سید نو دیتی نے. واہ بھائی واہ، آفرین مرحبا. آج 18 رجب گزر گئی، 19 دی رات شروع پہ ہوندی ہے. فیصل آباد ضلع دا چنے مجموعہ بابا جی 23 رجب نو ملی ہے زہر. تے زہر اتنی سنگین جیڑی پتھر پگھلا سکتی ہے تے 14 سالیں زندان کھا گیا. کسے بزرگ نوح خان ایک نوح لکھی آئی تو دی پہلی 70 زندگی دا سامان غم میں ماتمی ہلکیاں چ پڑھ دیاں زندہ مکا گیا ہے. کاظم دی نوجوان ہڈیاں بچ گئیاں. میں صدقے ہو جاواں کیڑی دکھی ہائے دی آواز آئی، ہڈیاں بچ گئیاں. سنگین زہر ملی، جگر پھٹ گیا. جتنا جگر قید خانے چ بچ گیا یہ منہ دے راہ لڑن لگ پیا. بھائی جان 23 گزر گئی، 24 گزر گئی. ایندے تو جلدی ہو نہیں سکتی. مرشد جی معاف کرنا، 5 دی ڈھلی رات لے تڑپن لگ گئے. اے ہونے تواڈے پنڈ ہی ڈاکٹر اسی نہیں تو فیصل آباد قریب ہے. اپنے کم دی غرض نال جاؤ، اہل سنت مہمان بھی تو کسے ڈاکٹر کو پوچھنا. شیعہ دی مجلس ایک کاظمی سیداں دا نوکر آیا تو اس سے گل کیتی آئی کیا ٹھیک ہے اگر بندے دے بدن زہر ہوئے کسے وجہ تو ڈاکٹر آ دین انہوں ڈھیر پانی پلاؤ، انہوں کھلی آب و ہوا اچ رکھو، جدہ جگر پھٹ جائے پھر تڑپن دی کھلی جگہ ملے. ہائے کر سکو تو زہر سنگین آئی، بدن گوشت مک گیا آئی، ہڈیاں باقیاں. زندان دا مک ہویا غریب جے تڑپنا چاندہ آئی تو سلاخاں تڑپن نندے دیاں. واہ بھائی واہ مرحبا. جے پانی منگنا تا مسلمان ہس ہس کے آدھیاں نانے تو جا مانگ.
آفرین مرحبا اجرکم اللہ۔ نبی دے پتر دی قتل دی عید مناون واسطے بغداد دا حاکم کرسی لا کے محل دی چھت تے بیٹھا ہے۔ اے روایت نہ ہوئے میں امام میں زمن دا مجرم تو سا سیدان میں کھول کے نہیں پڑھنی، میں بھیا ایک اشارہ کر کے ٹور جامنا ہے۔ بڑی مظلوم شہادت ہے تو اڈے دادے دی، جے سمجھ جاؤ تو ایک روایت رن دیا یو ان چپڑ دا 14 سال سندی بن شاہق ملعون 7ویں امام دی کانڈ دے زخم ٹھیک نہیں ہون دیتے۔ اس ہر ماتم کی تنے کریم اہل بیت راضی ہوں میں۔ ایک کسے تو نہ بعد اچ بیٹا جنہاں نو نہیں نہ سمجھ آئی، کسے سید تو پوچھے ہے وزاکر کی پڑے آئی، بس کسے وجہ تو زخم خشک نہیں ہوئے۔ خون سیدزادہ 14 سال جاری رہا، ہون اوکھی سطر تے آگیا ہے۔ حاکم ملعون چھت تے بے کے پیادے پتہ کرو سا مکن یا کوئی نہ آئے کر سکو تا اے چھت تے بیٹھا ادھوں دھیاں نو مل کے 7واں امام واپس ولین۔ جدہ دھیاں نو مل کے واپس ولین تا کسے دکھ دی وجہ تو مولا دے رومن دی آواز بلند ہوئی۔ رومن دی آواز حاکم دے کنہ تے پہنچی، اس سندی کمینہ نو بلوا کے آدھے جلدی کر، اجاں اگر زہر نال نہیں مکیا کوئی اور طریقہ استعمال کر، غریب دے سا مکا۔ میں اشارے نال گزرنے تین گھر جا کے سمجھ آوے تا ہائے کر چھوڑے۔ ایک کمینہ ہستا تے دوڑ دو یا زندان دے باہر آیا، زندان ایک چھوٹی جئی چٹائی آئی جیندے تے 14 سال رکوع دی حالت ہے۔ امام رضا دا پاک بابا نماز پڑھ دیں، اس بے غیرت اس چٹائی ہے انہیں آنکھاں چاہ امامت دا قرآن لپیٹ چھوڑیا۔ اس علاقے آلے ہوں انج لپیٹے اس جو کچھ دیر بعد مسافر دے سا مک گئے۔ آساس کے ودا دا عید منا رسول دا پتر شہید مرحبا مرحبا۔ آجا بابا جی تو اڈے جگر دی نرمی دی وجہ تو میں کہ کوئی بھی نہیں پڑھ دا تو سا سیدہ برداشت نہیں کرنا ہوں دا تو اڈی وجہ تو چھاڑ گیا، وگرنہ اے روایت پڑھی ہے تو شاید اگے مجلس پڑھی ہوئی نہیں۔ پنجی دی فجر دی اذان نے لے مسافر سید دے سامو گئے۔ اس پینڈ دے شیعہ سنی دور تو آئے سادات غیر سادات، فجر دی اذان تو دوپہر تک زندان دے دروازے تھے سید دا جنازہ پیا دے۔ میرا اپنا سفر ہی لمبائی تے میں بابا جی شاہ جی میں زیادہ پڑھ گیا، لیکن شاہ جی اجازت دے تو 2 منٹ لگ سے نکل روایت رہن دی ہے۔ میرے جگر اچھ دکھ راسی جو جنازہ آئی تے میں نہ پڑھی، تسی کاظمی دعا کرے سو میں اگلی منزل تے بھی یقیناً بیٹا بار وقت پہنچ ویسا ہون بیٹا میں نے ویکھیں دائیں بائیں ویکھن دا وقت نہیں بچے، اندر والے باہر والے جتھے بیٹھے یا کھڑے ہو سبیقہ بنت حشر عورتیں مزدور خاندان نال تعلق ہے تمار دا قبیلہ ہے۔ اے آدھی ساڈا پیشائی مزدوری، اسی بغداد دے بازار وچ بیٹھدے اسے جنوں ضرورت ہوئے مزدوری واسطے لے جاندا ہی۔ آدھی 5 رجب سردی دا موسم دوپہر دا ٹائم ہلکی بارش، آدھی دوپہر ڈلے تے میں شوہر نو آکھیا آج مزدوری نہیں ملدی، آج ساڈے بچے بھوکے سو سن۔ میں تھوڑی دیر پہلے آکھیا مدینے والے سید جنازے تے بھی عطا کر دے۔ حضرت موسیٰ کاظم دے جنازے انہاں نو رزق میں عطا کیتا ہے، شاباش شاباش شاباش۔ آج مزدوری نہیں لبدی، آج ساڑھے بچیاں نو بھکھا فاقے نال رانا پوسی۔ اے اٹھ کے ٹر دے پیان عورت آدھی یا سندی بن شاہ گھوڑے تے سوار ہست ہویا قریب آکے آدھے مزدوری کرسو۔ میرے شوہر آکے پیشہ مزدوری ہے، دسو کی مزدوری؟ آدھے مزدوری بعد ہی دسنا، پہلے دسو تو اڈی اجرت۔ ایسا کیا 10 دینار۔ سندی آدھے آج بادشاہ بوں خوش ہے، نہیں میں جلدی چاہ گیا، آج بادشاہ ان خوش ہے جی میں وہ دی عید ہوئے، آج دونوں 10 دی بجائے 20 دینار مل سے۔ عورت آدھی پوچھ لے دگنی اجرت پہ دن دن مطا مزدوری بہوں اوکھی ہوئے۔ عورت دی آواز سندی بے غیرت دے کرنا تے پہی معاف کرنا تے ہائے اتنی کرنا جو نالا لگوا بنے۔ اے بے غیرت آدھے نہیں مشکل مزدوری کوئی نہیں، ایک بے وارث قیدی مر گیا ہے۔ اللہ مان اللہ مان اللہ مان، آفرین مرحبا جرکم اللہ۔
او دا جنازہ ہے، جنازے دا لفظ ہے، عورت آدھی نہیں انکار کر اسائیں مزدوری نہیں کرنی، جنازہ ہے تو انہوں غسل کفن قبر دفن پیشی ڈل گئی ہے، سردی دا موسم ہے، ساڑھا گھر شہر تو باہر ہے، اسا سفر بھی کرنا ہے تے چھوٹے چھوٹے بچے تنہا ہے، یادیں مزدوری نہیں کرنی تو میں مزدور ہور لب لیساں، مگر ستوانو اتنا ضرور دسنا ہے اس قیدی نال بادشاہ دیئے ڈی دشمنی ہے جو بادشاہ دا حکم ہے، نہ کفن نہ غسل نہ قبر نہ دفن، بس زندان تو جنازہ چاونا ہے، پھلے بغداد تے جا رکھنا ہے۔ مرحبا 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 جرکم اللہ، بس ایتھوں جی میں بسم اللہ کرنا، ایتھوں چاونا ہے بغداد علی پول تے جا پہنچاونا ہے۔ کوئی نہیں رہ گیا باو جی تواڈے مجمع جس دی نگی شاہ جی ہائے نہ نکلی ہوئے، اب نتیجہ تے ماتم دی تیاری، تابوت برآمد کر لے سو میں ایک ماتم علوین پڑھ کے ماتمیاں دے حوالے کراں، ختم میری بات۔ عورت آدھی سن نال لیا محل دے قریب تو ایک لکڑی دا تختہ دیتا نے، عورت آدھی جدہ سی زندان دے نال پہنچے ہیں تو گلی اچ مٹی تے ایک کپڑا ہی، واہ بھائی سمجھن والے، آدھی سندی بغیرت کپڑا ہٹائے تو قیدی دا وزن تھوڑا ہی زنجیران دا زیادہ ہے۔ میں صدقے ہو جاواں، آدھی ایسا جنازہ چاہ کے ٹور پہ اوکھی ستر ہو جی دی میں سیداں تو معافی منگی، آدھی ایسی بغداد دے بازار اچ محل دے سامنے پہنچے تے سن حکم ہویا جنازہ ایک دفعہ بازار اچ رکھ چھوڑو۔ اچھا میں ادب دی سطر سناواں جی توڑا مجمع کرسی وصول کر کے ہائے کرسو جی ادب دی صدت تو سادات دی وجہ تو سیدزادے میں دعا کرنا ساڑھے نا میں فیصل آباد دی ثقافت دا نہیں پتا توڑے ضلع دا نہیں پتا ساڑھے جانگ سرگودے دے ضلع موجودہ چنیوٹ وغیرہ ایک روایت ایک رسم سیدان دے گھر جنازہ ہوئے نا ساڑھی امتیاں دی غیر سیدان دی کوشش ہوندی ہے تھوڑا چار دیواری تو دور انتظار کریے جو سیدزادیاں دے رون دی آواز غیر سید امتی کمی نہ سنن جدہ کسی سید دا جنازہ باہر آوے نا پھر ساڑھے غیر سید امتی جھولیاں بھری کھلے ہوندے آج کل دا دورے پلاسٹک دے لفافیاں وچ پھول ہوندے نو سیدان دے جنازے تے سٹ دے بس انج پی اپڑتا کوئی ایک کی سمجھے تو میں دعا کردہ ٹور ویسا عورت آدھی اساں بازار جنازہ رکھیا بغداد دے لوگ چھتاں تے سوارا نونا سید سمجھ کے استقبال شروع کی اللہ مان اللہ مان اللہ مان آج تک تاریخ تو فیصلہ نہیں ہویا جو استقبال بغداد دی گلی ہے چھتویں امام دے جنازے دا زیادہ ہویا یا شام دیاں گلیاں چا اللہ مان مرحبا اجرکم اللہ اجرکم من السید آخری روایت 2 تو 3 منٹ بعد میں ممبر پاک حوالے کرن لگا عورت آدھی اساں پولتے پہنچے اللہ درجات بلند کرے اللہ مناصر آباد شہید دے پہلی دفعہ میں انہاں تو روایت سنیا اور مکمل روایت ہے وہ آدھیں اس عورت آکھے سن حکمائی جس پھٹے تے جس تختے تے غریب دا جنازہ ہے نا او تختہ جتھو چاہیا ہے اتھے پہنچامنے اے عورت آدھی ہے بس سانو حکمائی تختہ واپس لے آمنے ساڑھے نال سندھی گھوڑے تے سوار آئی جدہ پول بغداد تے پہنچیاں اس کوئی ایسا اشارہ کیتا جو او لکڑی دا تختہ موڑیاں تے ریا تے جنازہ غریب دا زمین تے آ گیا اللہ مان بڑے غریب ہو تو سی کاظمی سید واہ بھائی واہ بڑے مظلومن توڑے پاک دادا ختم پڑھائیاں بھیا میں کچھ منوا اتنا حقیقت دا گری آئیں تے نہیں ہوندہ ہے بیٹا جلدی بیٹھن دی کوشش کر سو میں نو پتہ ہے جو ہون تابوت پاک دا جلوس قریب دن لانا لے عورت آدھی میں گھر آ گئی بچے میں نے ویکھنا عزیزان میرے لال میں نے ویکھنا میرے بیٹے اگے ویکھو انہاں دے رونے چ خلل نہ آوے او بچہ مہربانی کر میں نے ویکھ او روندے پین انہاں دے آنسو چ خلل نہ آوے آخری بات عورت آدھی گھر آئی میرے مرد دگنی اجرت لے کے خوشی تو کھانا کھا کے سم گئے عورت آدھی نہ میں کھانا کھا دے نہ میں نیند آندی ہے سوچ دی پتہ نہیں غریب کون آئی پتہ نہیں ہوندہ کی جرم آئی پتہ نہیں کوئی جنگل دا حیوان نقصان دے وے تے اللہ دے دربار جنازے دے نقصان دا جواب دے منا پوے عورت آدھی بارش تیز ہو گئی رات بجلی چمکن لگ گئی آسمان تے بدل گرجن لگ گئے عورت آدھی اچانک میرے گھر دے قریب محمود نامی لوہار دا گھر آئی او دے گھارے جو کسے بی بی دے رومن دی آواز آئی آدھی میں بستر چھڑ کے دوڑ کے دیوار نال پہنچی تا وین پیاندائی محمود میں رسول دی زخمی دیا محمود تے منت منی آئی اللہ میں نے اولاد دے وے میں سیدان دے کم آسا منت ادا کرن دوے لئی میرے پتر دے جنازے دے زنجیر کہے نہیں اور
مرحبا زم اللہ حجورکم میرے غریب تے مسافر دے جنازے دے زنجیر کسے نہیں لہائے آ میرے کاظم پتر دے زنجیر لہا نیاز حسین تو سمین وے درانے مجلس اختتام تے آگئی عورتہ دی نور چل پیا دریا لے پاسے میں بھی پیچھے چل پئی محمود جنازے دے قریب جا پہنچیا تے پہلی ہاتھ والی کڑی اپنے اوزار نال لہاون دی کوشش کی تھی بھائی جان میں نے وکتوار میرے لفظ آکھن تو پہلے یہ چٹی داڑی والا بزرگ اشارہ بیٹھا کر دائی او اشارہ ممبر تو میں کراں ان رستہ دیو یار ان رستہ دیو میں مجلس پاک کے جو باہر چلے جاؤں میں جاؤنا چاہتے ان رستہ دیو وہ تو سا اشارہ کی تھا میری ہن جا گئی میں توڑا اشارہ دو رہندہ پہ پہلی کڑی لہاون لگا اوزار زمین تے سٹ کے محمود ماتم کر کے آدھے نبی دی تو سا جتھے بھی ہو میں منت کرداں پتر دا جنازہ زنجیرہ سمیت دفنا چھوڑو میں کڑیاں لہاون دی کوشش کرداں جنازے دا نقصان شروع ہو ویندہ ہے مرحبا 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 ہون دعائے رانا افسر علی خان دی علی لین مالک شفا دے میں سید نجف علی شاہ صاحب دی مخصوص دعائے مالک مستجاب کریں مولا شفا دے میں ایک مومن مخصوص ایک مریض ایک مومن ماتمی دا بچہ جیندیاں دعائیں ذمیر باب الہوائی دا صدقہ شفا ہوئے آدھے بس پھر کپڑا اتے پایا تے سجن آ گئے میں نے مرثیہ دی ستر آکھن لگا آدھا گھنٹہ پڑھا تھا اس تو وقت اجامہ صاحبے مگر وقت موقع شام ہو گئی دین لے گیا تھوڑی دیر ہو گئی پر جنازے تے دیر اگے بھی ہو گئی ایک مہربانی کرے جدو مرد تھوڑا جیا ماتم کر لوں گے غریب دے تبوت دی شبی ایک دفعہ پردے ضرور لے ونیا پردے یقیناً کریم اہل بیت آئی ہو سی جنہ بابے دا جنازہ ڈٹھا کوئی نائی وہ آج شبی تے توڑیاں پردے دارہ سیدزادیاں نال رل کے بابے نو رو لوے بس سجن آگئے قبرستان کوئی نائی دریا دے کنارے تے قبر بنا کے اجاز امامت نال امام رضا علیہ السلام بابے نو دفنا کے مدینے ول گئے بلکہ انجنا کھاں جنگل چ یتیمی دی پاگ بن کے تے اٹھواں امام ٹورے تے غریب دیاں دھیاں قطار بنا کے بیٹھیاں جو ویر رضا گیا ہے ہو سکتا ہے قید چھوٹ ونجے تے بابا والا وے انہیں انتظار جو بیٹھیاں 25 تے 26 دی رات آئی جدہ ڈلن دے قریب آئی ہے دروازہ کھلیا پیڑا نو انتظار آئی پھر آسی ہاتھ جبابے دا ہاتھ ہو سی عزت آلے ہو جدہ دروازہ کھلے بی بیاں ڈٹھیاں ویر رضا دی پاگ لتھی ہوئی ہے اکھیں جہنجون حسرت بھری نگاوے دیاں بہنا سوال کرن لگیاں یا اٹھواں امام ہاتھ ودا کے آدن دیو مکان میں بابے دفنایا یاد لیو تابوت میں بابے کون دی بیٹے یا مان دریا تے کلی کبار بنا ہائے مان دریا تے کلی کبار بنا ہاں مان دریا تے کلی کبار بنا ہائے مان دریا تے کبار بنا جدہ بہنہ نو روندہ ڈٹھے کدی رضا بادشاہ سجے جھن دین کدی کھبے جھن دین بہنہ آدین بابے دا کیڑا دکھ بیا روئیں دائی اچھا رنن تے رو گیا دن کے دساواں دستور ہے دی ماری جاوے جے زنجیر لہائے ہوئے دل دستور ہے دی ماری جاوے جے زنجیر لہائے ہوئے دل ہائے زنجیرہ وچ زخمی میات سمایا یا میرے بابے دا جنازہ وی کدائی میات سمایا یا انہیں ٹرونجن دے بعد کہیں نہیں رہے میات سمایا ماتم امام ماتم جوانو دسنا چاہتا کڑے امام دا جنازہ ہے ہون دا جنازہ جنیاں 18 تھیاں وین کر کے آنیاں نے ساڑیاں گزرے 28 آئیو عیداں گئیاں ویچ ویڑے ماں دے نالے اساں سار دیاں چادراں بسم اللہ کرا ایک وین کردہ موت میں جوانوں جڑے ویلے امام زندان چ واپس دیاں مل کے آیا ہے دروگا آندہ یا کہ امام نو سیکھا لگ دیاں ہیں کھڑ کے نبیندہ آج سیکھا لگ دیاں گئی ہیں رضا دا
بابا بائے گیا ہے او جوانو قاتل کیڑا کام کیتا بغداد دی گلی آیا ہے اس کمینے نچنا شروع کیتا ہے او جوانو بزرگ ذاکر پڑھتے راندے آئے بغداد دے حاکم ماتم بسم اللہ کرا جوانو